بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ دے نام نال نہایت ترس کرن والا بہت مہر کرن والا۔ لإیلاف قریش، مانوس ہوئے قریش ایلافہم رحلۃ الشتاء والصیف، مانوس ہوئے سفراں نال سیال تے ہاڑ وچ۔ فلیعبدوا رب ھذا البیت، سو چاہیدہ نے جو بندگی کرنے اس گھر دے رب دی، الذی اطعمہم من جوع وآمنہم من خوف، جن کھوایا انہوں نے بھکھوں تے امن دتا انہوں